نئیں، جیہڑا پرانا انجن ہوندا نا، کدی کدی پنڈ دے وچ to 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 دی آواز آؤندی دونوں۔ سانس وی پھل گیا اے۔ اور بابے دے اتھرو آ گئے، یقین کر جاؤ۔ آ جاؤ میرے کول۔ تہانوں تھوڑا تعارف کروا دیواں۔ ایہہ جی میرا چاچا صدیق اے، محمد صدیق مستری ولد شرف دین، ایویں جی؟ ایویں جی۔ عرف بابا شرفا وی پنجابی سد لینے آں۔ چاچا صدیق، دو چار چنگیاں چنگیاں نا گلاں یا ہیر دے دو چار شعر سنا دے۔ ایہہ تینوں سننے پونے نیں۔ ایہہ ریڑھی والا کارا نئیں میں توں کر دینا میرے نال۔ ایہہ تے اگے میں آیا تاں توں مینوں لبھا نئیں۔ تے ہن میں تیری ویکھی کنڈ، میں کہیا اوہ پگڑی بنھ کے بابا لگا جاندے تے بابے نوں اج ڈھاہ لیو۔ ڈھاہ لگے۔ اج ڈھاہ لیو۔ تہاڈی عمر ایس ٹائم میرے ذہن آ 85، 80۔ نئیں، نئیں، ہاں۔ اجے میرا مطلب اے لوٹیاں دے پچھے۔ 70، 71 سال۔ تے ایہدے اُتے۔ جیہڑا 2 سال گھٹ اے میرا، لوٹیاں جدوں پئیاں نیں نا۔ لوٹیاں توں مراد جدوں انڈیا پاکستان دی ونڈ ہوئی اے۔ ہاں، اوہ 2 سال میں نکا، مائی گل کردی اے۔ 2 سال، 1947 توں 2 سال تسی گھٹ ہو۔ گھٹ ہاں بس۔ مطلب تسی 49 دی پیدائش اے۔ ہاں، ہاں، ایہہ 49 وے اگوں صاحب تے میں ان پڑھ بندہ اے، مطلب، نئیں، نئیں۔ 49، 50 دی۔ 52 دی بننا اے۔ یار نئیں، میرا شناختی کارڈ کول اے بنیا۔ 52 دی۔ 49، 53 دی تے میری پیدائش اے۔ اچھا، تسی دوویں ہانی ہو؟ ہانی۔ میری ویکھیاں کھیری میری اے۔ ایہہ جے کھیری میری، ایہنوں خوراک چنگی، میری بیوی فوت ہو گئی، اللہ نوں پیاری۔ اچھا، تہانوں بیوی دا روگ لے گیا اے۔ روگ لے گیا کہ میں وی چاچا اپنی بیوی نال بڑا محبت کردا جی، میری چاچی نال۔ ہاں۔ تے اوہ آہندا بھئی ایہدی بیوی جیوندی اے تے میری اللہ نوں پیاری ہو گئی تے بیوی دا روگ لے گیا۔ ایہدی ملیر آہی تے میری پتریر آہی۔ رشتے وی نیڑے دے آ۔ رشتے وی نیڑے دے آ۔ ہاں۔ تے آہ جٹ دی جتی بابا لاہ نا، دس کے جتی لاہ نا کری۔ اسی ہن تاں ویکھو نا کھیڑیاں پا لئیاں۔ شہروں گرگابی جتی لے آندی۔ آہ جتی جناب ویکھ لو، جٹ دی جتی پیور فل دیسی۔ تسی او؟ ان پڑھ بندہ میرا مطلب سنی سنائی گل، میرے تے اللہ تعالیٰ دے حبیب دا صدقہ تے مرشد دا صدقہ تے ماں پیو دا صدقہ۔ ہاں جی۔ تے رب عشق دی گل اے۔ بندے نال بات سن کے بھائی، میرے پاکستانیو تے میرے ویورز تے میرے لائک کرن والے، سن کے ذرا۔ اوہ نا، جیلے ایہہ کم بنیا نا اس طرح پاکستان دی، ہن تے بے غیرتی دا کم آ گیا نا، جاں موبائل تے اراں پراں ٹیلی ویژن تے کم ہو گیا ہور۔ ہاں جی، ہاں جی۔ اگے انسان جیہڑا کوئی وی ہے سی نا، اوہ گل کردا سی پوری زبان وچ، اوہدے تے پہرا دیندا۔ ہن جیہڑے بندے مسلمان سن، پورے رب توں ڈرن والے، علم وی اتنا نئیں سی۔ جیہڑا لفظ زبان وچ بولنا، اوہدے تے عمل، عمل کرنا، عمل کرنا۔ عمل کرنا۔ بھئی میرا مطلب، جاں میں تیرا دشمن ہاں تے میں آکھنا میں تیرا دشمن، میں اتھے وساہ نہ کھائیں۔ وساہ نہ کھائیں۔ ہن میں سجن وی تیرا بننا تے دھوکھا لا لیندا۔ اگے ایہہ گل کوئی نئیں سی۔ میں چاچے مراد دیاں گلاں اگلے ٹائم اتھے میں کردا رہیا، انہاں بندیاں دا کیسے ایمان اے، کیسی گل اے، خدا خوفی آہی۔ ہن دل دے وچ خدا خوفی چلی گئی، بندے پتھر دے بن گئے نیں۔ لکھدا اے، جیہڑا ہن دا دور اے، وارث شاہ لکھدا اے بھئی، او کاغذاں دی بیڑی تے باندر ملاح بنیا، تے انھا گھلیا سی پور ووٹ پاونے نوں، چنیاں دا بول تے گدوں رکھوالا بنیا۔ جناب آرا مومن پنڈ دی تاریخ وچ آرا جناب بابا صدیق خود چلاندا اے، ایہہ خود محنت کردا اے تے خود ہی ایہدے تے سانوں یقین کرو بزرگاں نوں ودھ کے پیار کردا اے۔ ایہہ چیزاں ویکھ لو، ایہہ ہتھ دیاں بنیاں ہوئیاں بابا صدیق دیاں۔ بابا صدیق اک ہنر تے بڑے فن پارے رکھدا اے تے بڑا ٹیکنیکل بندہ اے۔ ایہہ منجیاں سسٹم سارا، ایہہ فرنیچر دا وی کم اوہدے نال شروع کروایا سو۔ ایہدے نال ہی میرے پاکستانیو، میرے ویورز تے میرے لائک کرن والے، مینوں فالو کرن والے۔ بابا صدیق میرے کول اتھے آ۔ بابا صدیق دا سادہ تے بہترین ماحول۔ آ جا میرے کول اتھے اک منٹ۔ سکندر، ہن تے کم میتھوں نہیں نا ہوندا موڈیاں توں۔ تے چھورا نال لایا کہ کدی کدی کم کیتیاں بندے ویہندے آئے۔ کم کردیاں بندے ویہندے ویہندے آئے۔ بھئی کی کہ میرا اج تے اللہ تعالیٰ دی مہربانی فخر نہیں لاہندے رکھ منہ ہے۔ جیہڑا کم میں کیتا کسے توں ہویا ہی نہیں۔ جیہڑا کم چاچا صدیق آہندا کیتا ہے، ہاں۔ اوہ الحمدللہ کوئی عام بندہ کر نہیں سکیا۔ نہیں کر سکدا، گلاں نہ پاویں جیویں کوئی۔ تے ہن تھوڑا انجن وی کھائیے۔ ہاں، انجن وی ہے۔ بابے صدیق نے جیہڑا پرانا انجن ہوندا نا، کدی کدی پنڈ دے وچ to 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 the آواز آؤندی، تہانوں میں وکھان لگیا، آ جاؤ جی۔ جیہڑا زمیندار جٹکا کم میں کیتا ہے، اوہدے وچ اللہ تعالیٰ دی مہربانی رہی ہے۔ ایہہ انجن تے آرا چلدا اے جی، اگر تہاڈے دل چ نا بھئی بجلی چلدا اے، بالکل وی نہیں بجلی چلدا۔ ایہہ انجن بابا صدیق دا ویکھ لو، اپنے پورے ہوش حواس اے۔ اور بابا جی، ایہہ انجن چالو حالت وچ اے؟ ہاں، چالو حالت۔ اس انجن دی کنی عمر ہو گئی اے؟ ایہنوں میرا مطلب ہو گئے نیں 35، 40 سال ہو گئے۔ 40 سال ایس انجن نوں جناب ہو گئے نیں۔ ایہہ انجن اوہ اے جیہڑا ایہدے تے گھریا ہونا اے۔ ایہہ بچے گیڑا لان لگے نیں جی۔ ایہہ ایویں نہیں چلدا، بڑی ہمت تے پاور the کم اے۔ تے آہ ویکھ لو چکر، ایہدا ویل بہت وڈا اے۔ ایہہ انجن اجے اپنی قائم دائم حالت دے وچ موجود اے اور انجن ورک کردا اے، ایہدے تے آرا چلدا اے، چکی چلدی اے اور اوہدے تے آٹا وی پیسیا جاندا اے۔ تو سکندر، تھوڑی سی تکلیف کر۔ اوہ سامنے آ جا بھاویں۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ ایتھے سامنے آ جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ بوہے کول باری کول ہو جا۔ چلو ٹھیک، اوتھے صحیح کرنا۔ چل بھجا بھائی، ہمت مار اگاں۔ شاباش، تھلے منڈھ کے پراں پتر، تھلے منڈھ کے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ بابے صدیق دا جی انجن سٹارٹ ہو گیا اے، سانس وی پھل گیا اے۔ بڑا مزہ آیا جی۔ میرے بزرگ ویکھ لو۔ اور میرا پتر۔ اس انجن نوں اپنی جان توں بڑا پیار کردا اے بابا صدیق۔ اس انجن نوں، اس کالے انجن نوں اپنی جان توں ودھ کے پیار کردا اے۔ تہاڈا؟ روزی اے۔ اے اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا، بڑا ہی پیارا تہانوں۔ ایہنوں ویچن ووچن ناں نہیں لینا۔ پتر میرا، میں کہندا نہیں ویچنا، زندگی نہیں ویچنا۔ پتراں نوں پچھوں۔ ہاں، میں آکھیا ویچیا اے نا، کھڑا رہوے۔ کھلوتا رہوے۔ کھڑا رہوے۔ بابے صدیق دا انجن، ہاں۔ اوہناں دی وصیت اے۔ اوہ آہندے میرے جیوندے تک نہیں ویچنا تے میری اولاد نوں وی مگروں وصیت اے بھئی انجن نہیں ویچنا۔ اور بابے دے اتھرو آ گئے، یقین کر جاؤ۔ آ جاؤ میرے کول بابا جی، میرے کول آ جاؤ۔ بزرگ آہندے نیں بھئی اس انجن دے وچوں کم ہی نہیں کردا رہیا۔ بابے دے اتھرو آ گئے نیں۔ ہاں۔ اوہ آہندے نیں میرا اولاد نوں وی وصیت اے تے میں اپنی زندگی نہیں ویچنا، اولاد نوں وصیت اے، میرا اثاثہ اے، ایہنوں ویچنا نہیں۔ ایہہ میرا بندہ اے نا پورا۔ اوہ آہندے نیں ساتھی اے۔ میرا ایہہ ساتھی اے زندگی دا۔ دو حصے وی، چار حصے کر تاں وی ساتھی، میں نال کم کر لینا۔ اور تے اس انجن توں تساں اپنے اخراجات بڑے ہی، میرا اللہ تعالیٰ بھرا شادیاں کیتیاں نیں، اپنے بچیاں دی کیتیاں نیں، پتراں دی کیتیاں نیں، میں قرضائی نہیں ہویا۔ ایہہ تہاڈا اک قسم دا نال بھائی اے۔ بھائی نال وی ودھ اے، دوویں بھائیاں جتنا، چونہہ جتنا وی ودھ اے۔ آہ انجن۔ ہاں۔ صدقے تے قربان جاواں۔ ایہہ گل اے۔ میرے ویور پاکستانیو، اور میرے بابے دی اولاد نوں وی میری ولوں وی وصیت اے کہ نہ بابے تے جیوندا نہیں ویچنا، اور بعد تسی وی مہربانی کر اس انجن نوں نہ سیل کرنا۔ ویچ گئے۔ ہن بجلی لیندے ودے، میں کہیا نہ تے ویچنا، تسی اپنا کم کرو جیویں ہوندا، ٹھیک؟ تسی بجلی لاؤ، موٹراں جو مرضی کرو، جیویں دل ہے کرو۔ ایہہ نہیں ویچنا۔ ایہہ نہیں ویچنا۔ بالکل۔ اللہ تہانوں سلامت رکھے جی۔ میرے ویورز، میرے پیارے پاکستانیو، ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔ چنگا بابا جی۔